اسیاں تیری شانہ تے عظمتہ تے مقام بنا کے اسی بیج چھڑیا یا تیرا امتی قرآن پڑھدا جائے گا تیریاں نعتاں ہی پڑھدا رہے گا تیرے تذکرے ہی کردا رہے گا ایسے گلو میاں محمد بخش علیہ الرحمہ نے قلم چکیا تے آپ نے لکھ دیتا تے آپ کی فرماندے نے زیرا زبرا و شدہ مدہ سب شان تیری وچ آیاں وے آمالوں کا وے خبر نہ کائی تے خاصا رمضان پایا وے آمالوں کا وے خبر نہ کائی تے خاصا رمضان پایا آؤ کریم آقا علیہ السلام دے غلاموں اس لجپال آقا دا ساڑھے تے کڈا وڈا احسانا اس کریم آقا دا فضل تے کرم جناب موسیٰ علیہ السلام دی قوم آئے توجہ میری طرف رکھنی تانو ایک ایک گل دی سمجھ آئے گی تے پھر پتہ لگے گا اسی کنے مصطفیٰ دے احسان مندہ کریم آقا علیہ السلام دے ساڑھے تے کنے احسانا جناب موسیٰ کلیم اللہ آپ دی امت نے گناہ کیتے رب کائنات نے بندر تے خنزیر تے سور بنا دیتا حضرت داؤد علیہ السلام دی امت نے گناہ کیتے رب کائنات نے عذاب نازل کر دیتا حضرت داؤد علیہ السلام دی امت نے گناہ کیتے رب کائنات نے عذاب نازل کر دیتا حضرت نوح علیہ السلام دی امت نے گناہ کیتے رب کائنات نے پانی والا سیلاب عطا کر دیتا رب کائنات نے ڈوب کے مار دیتے رب کائنات دے پیارے محبوب علیہ السلام دے غلاموں نبیاں دیاں امتاں گناہ کر دیاں رہیاں کسے تے رب کائنات نے جمعہ دا عذاب نازل کیتا کسے تے رب کائنات نے پتھراں دا عذاب نازل کیتا کسے تے رب کائنات نے بارشاں دا عذاب نازل کیتا کسے تے رب کائنات نے کسے نو بندر تے خنزیر تے سور بنا دیتا پر واہ مدینے والے دے غلاموں اس مدینے والے دا کرم تے فضل کی نیا رب کائنات دی بارگاہ دے اندر میرے کریم آقا عرض کر دینے یا اللہ میری امت نو بخش دے فرمایا سونیا اگر ایک تہائی بخشانیہ تے ایک تہائی رات جاگنا پوے گا فرمایا یا اللہ میں جاگ لواں گا فرمایا یا اللہ میری ساری امت بخش دے فرمایا سونیا ساری رات جاگنا پوے گا جڑا میرا تے تیرا نبی ساری رات تیرے تے میرے واسطے جاگدا رہیا ہووے ساری رات دعاواں کردا رہیا ہووے فرمایا یا اللہ انہاں نو عذاب نہ دئی یا اللہ اگر ایک دی بھی شکل بدل گئی اے دل ایک دوسرے نو تانے دین گے تانو تشریح کرن گے یا اللہ انہاں نو عذاب نہ دئی یا اللہ میری امتا یا اللہ میری امتا رب نے فرمایا سونیا میں راضی ہو جاواں گا اے ذکر تیرا کر دے رہن میں نہ تو عذاب ٹالدا رواں بلا تخیر مہمان تشریف لے آئے ہیں میں بھی تقریر نہیں اللہ تعالیٰ میری حاضری کو قبول فرمائے تلاوت بھی ہو چکی بلا تخیر نعت مقبول صلی اللہ علیہ وسلم کے لئے دعوت دیتا ہوں محترم المقام عزت مآب حافظ محمد عثمان صاحب آپ نعرہ لگے نعرہ تکبیر